بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على النبي الأمي القرشي الأبطحي المكي المدني العربي السراج المضيء والكوكب الدري صاحب الوقار والسكينة المدفون بأرض المدينة رسول المسدد والمصطفى الأمجد والمحمود الأحمد محبوب إله العالمين. الصلوات الذي كان المعراج سفره والبراق مركبه وسدرة المنتهى منزله وقاب قوسين أو أدنى مقامه وقال كنت نبيا وآدم بين الماء والطين. الذي في التوراة اشتهاره وفي الإنجيل أذكاره وفي الزبور أوصافه وفي القرآن إعلانه وما أرسلناك إلا رحمة للعالمين. أما بعد فقد قال الرحمن في كتابه المحكم وخطابه المتقن. بسم الله الرحمن الرحيم. حسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون. میرے محترم بھائیو اور دوستو، مخلوق قانون بنے دی بھی رہندی ہے، تھوڑے دی بھی رہندی ہے. جڑا قانون اللہ بنے گئے ترٹتا نہیں رہندا، وہ عمل پذیر ہوندا. قانون نافذ وہی کرن وچ ناکام رہندا ہے جڑا قدرت نہ رکھدا ہوئے، جڑا طاقت نہ رکھدا ہوئے. اندے قانون کیویں حتمی شکل اختیار نہ کرن جڑا علی کل شیء قدیر ہوئے. امیر المومنین علی نے دعائے کمیل دے اندر جڑا جملہ فرمایا، لا یمکن الفرار من حکومت جلدی پکڑ مجرم دی اوہ کریں درم دے جے کو خطرہ ہوئے جو مجرم فرار کر ویسی. کہیں دی جرت اور طاقت ہے جڑا اللہ دی قدرت چوں فرار کر دکھائے. لہذا اس واسطے نہ پکڑے تا نہ پکڑے، جڑا پکڑے تا دی پکڑی چو کوئی چھڑوا نہیں سکتا. نہ گیرا میں تا نہ گیرم، گیرا میں تا سخت گیرم. نہ پکڑا تا نہ پکڑے دا، جے پکڑ گنا تا وقت میرے ید قدرت چوں کوئی چھڑوا نہیں سکتا. ان بطش ربک لشدید، میرا بندہ صرف رحمت تے پہلو تے بھلا نہ نامے، تیرے رب دی جکڑ تے پکڑ بھی بڑی مضبوط ہے. برادران، ایک غلط فہمی عموماً اساں شکار ہیں اس دا کہ اگر کسی دے حالات بدل ونجن،
اچانک مشکلات دی ذات دی چاہ ونجے قسمت دی چکی الٹی چلن پائے ویندی بعض بندے زبان درازی شروع کر دیندن تانا زنی شروع کر دیندن اور کہیں کو مسائل اور مشکلات گھیرا ہویا دیکھ کے وہ سمجھ دیں جو اللہ دی پکڑی جا گیا ہے نہیں وہ خیر مطلق ہے جڑی ذات خیر مطلق ہوئے وہ تو شر دی امید ہی نہیں رکھی وائن سکتی جدان اپنے بندے کو پکڑے دا بھی ہے تہیں دی اصلاح واسطے پکڑ دے جے سزا دے دے تا اگلی سزا جو معافی اور تخفیف پیدا کر چھوڑا اس واسطے اچانک موتاں چنگیاں نہیں ہوندیاں ایکسیڈنٹل اور حادثاتی موتاں روایات کے مطابق چنگیاں نہیں بیماری تو بعد جڑی موت آندی ہے یہ بیماری رحمت ہوندی ہے جو اللہ اپنے بندے کو توبہ دی مہلت عطا فرمائے گا سلامت رہو کوئی لمبی چوڑی نہیں تھوڑے وقت زیادہ گفتگو کرنا چاہنا اللہ دی ذات جڑا قانون بنائے احاسب الناس ان یترکوا ان یقولوا آمنا اے مخلوق یہ کچھ سوچے دی رہن دیئے جو لا الہ الا اللہ پڑھ کے دے اور اس کامیاب ہو گئے ہیں ہرگز نہیں وَهُمْ لَا يُفْتَنُونَ میں اللہ تیرے ایمان دا امتحان لیسا امتحان جیرا کامیاب ہو سی تا ہوں دا شمار کربلا اللہ نال کر چھوڑے سا امتحان اللہ نے گھننے اور ہر انسان دا گھننے اور امتحان گھننا بھی اللہ دی ذات نے ایمان دا ہے ایمان دا امتحان بڑا مشکل ہے ڈھیر ساریاں چیزاں کوئی انسان اپنا دل دیکھ کھڑ دے وقت جڑا اللہ دی ذات وہ نعمتاں مختلف اوقات گھندہ ویندہ رہن دے انسان دا ایمان متزلزل تھی دا ویندہ رہن دے بس اوقات کچھ لوگاں دی بدبختی اس نہج تے پہنچ ویندی جو انہاں دی زبان جو کفریہ کلمات نکلن پائے ویندن اور عہدے پائے ہوندن کہ فقط آزمائش واسطے اللہ نو میرا گھرا نہ مل لائے فقط میں ہی ہاں ساریاں تکلیفاں اور مصیبتاں برداشت کرنے واسطے نہیں ہر کہیں دی زبان جو کفریہ کلمات نکلن جنہ کو حسین نصیب تھے ہوتا کفر نہیں شکر سونا لگا ہر وڈی جو وڈی مصیبت دے بعد ہر وڈے جو وڈے لکھ دے بعد اللہ دی بھری کائنات جھپو حسین ہر صدمے تو بعد اہدہا رزم بے قضا ایک میں ہوں میں راضی ہاں جی میں تیری ذات راضی لہذا ہر ویلے انسان اپنی زبان تے بجائے اس دے کہ شکوہ رکھے مومن دی زبان تے شکوہ سونا نہیں شکر سونا لگدا ہے اور تو آجے ساجے ہوتے تھا اللہ نے اتنی انعامات دی بارش نازل کی تھی علی جیاں صابر عطا فرمائے حسین جیاں صابر عطا فرمائے بطول جیاں صابر عطا فرمائے ہیں کہ جس ویرے بطول عذرا نے سر تو رضا لہائیے تے کوشش کی تھی اس ارادہ کی تس جو بد دعا دیواں بھجدہ ہویا سلمان آکے آہد محمد دی تھی علی پی آہد جتائیں بد دعا کی تھی دعا کون کرے سے بطول جھیں صابرہ حسین جھیاں صابر علی جھیاں صابر جنہاں نو مل ونجن زبان دے ہوتے چھوٹیاں موٹیاں تکلیفاں آندیاں رہندیاں وطن چھٹ دے رہندیں مصیبتاں آندیاں رہندیاں جوان ٹر دے رہندیں ہر مصیبت کو انسان پہاڑ جتنی مصیبت سمجھ کے اللہ دی بارگاہ شکوہ نہیں دعا کرے دکھ تو بعد شکر ادا کرے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ اللہ دے میں آزمائش میں امتحان گھنساں اور ہر بندے دا امتحان ممکن ہی نہیں کہ میں تیرے امام دا امتحان نہ گرنا لام تاقید نون تاقید وَلَنَبْلُوَنَّكُمْ یعنی نوجوان پڑھا لکھا طبقہ
جلن اسا کوئی ترجمہ کرنا ہوئے سٹریس دا زور دا ہر حال میں یہ کام کروں گا I will do this work لیکن جتا حتماً ہر حال اتا ویل لاؤنا پوندے شہر نہیں لگدا عربی دے اندر بھی وَلَنَبْلُوَنَّكُمْ نون تاقید لام تاقید اللہ دا پہ تو سوچن دی جرت ہی نہ کریں میں تیری موت تو پہلے تیرے ایمان دا امتحان گھنساں تے وقت تینو کامیاب کریں کوئی کامیابی بغیر امتحان دے نہیں کوئی بچہ امتحان نہ دے کامیاب ہو نہیں سکتا امتحان دے سی تو پرسنٹیج دا پتہ لگ سی امتحان دے سی تو نمبر دا پتہ لگ سی امتحان دے سی تو پتہ لگ سی جو لائق کتنا ہے ہر بندے نے ہر معصوم نے امتحان گدے منن والے دا ڈاہویں دی رات حسین نے امتحان گدے حسین نے بیعت اٹھا کے ہر بندے دے ایمان دا امتحان گدے فرمیدن توالے اور میرے درمیان جیڑا رشتہ ہے وہ بیعت دے میں امام ہاں تسا منن والے بھی میری اطاعت واجب ہے میں بیعت ہٹیں دا پیاں بیعت ہٹا کے حسین نے لوگاں دے ایمان دا امتحان گدے اور دسے اکبر دے بابے میں مجبوراں دا امام نہیں میں غیوراں دا امام ہاں آباد و شاد رو وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ میں ہر حال جو تیرے ایمان دا امتحان گھنساں پروردگار اللہ کیڑیاں چیزاں نال امتحان لیسیں وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ کدائیو جئی فضا بن ویسی ہر طرفوں خوف ہو سی جی میں چند سال پہلے ایک وائرس آیا ہر بندہ خوف دی حالت جئی کوئی کسے نال ہاتھ ملامن واسطے تیار نہیں کوئی کسے دے سامنے ساہ کڈھن واسطے چھینک مارن واسطے لوگاں دے چہران دے رنگ بدل ویندے ہیں حالت خوف وچ میں تیرے ایمان دا امتحان گھنساں لیکا خوف وچ تو مخلوق دا سہارا گھن دیں یا خالق دا سہارا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ کڈاں بھوک مسلط کر کے میں تیرے ایمان دا امتحان گھنساں قوت لا یمور صبح دہے تا شام دا کوئی نہیں یا کچھ لوگوں بھوک دا خوف آ ویندے ایک بندہ امیر المومنین دی خدمت جوانی کیا دے مولا کچھ بیت المال چو اناج دے ہوا میں کو بھوک دا خوف اور خطرے علی فرمیدن ایک تھیلی میرے منن والے دے گھر پہلے پہنچا بعد جو میں تینو عطا کر چھڑے ساں جس ویلے گئے دک الباب کیتا دروازہ کھلا اس نے پوچھا کی میں آیا دے علی بھیجے خیر تائے فرمیدن اتنی ساری گندم علی نے تیرے گھر ہدیہ بھیجیے ادب دی آنکھاں جھکا کے آدھے میرے مولا دی خدمت چکھائے چا کہ میرے بچان دے آج شام دا ہے اون دے گھر لیوا بھیجو جنہ دے آج دا کوئی نہیں جواب تو مل گیا کہ تیرے گھری تا چاند لیاں دا پائے بھوک دے ذریعے بھی اللہ ایمان دا امتحان گھن دے پیش از مرگ واویلا تا نہیں کریں دا یا اللہ دی ذات توکل ونقص من الاموال مالی نقصان دے ذریعے اللہ ایمان دا امتحان گھن دے بہت بڑا بزنس اچانک فلاپ ہو گئے بہت بڑا نقصان آ گئے مالی نقصان دے ذریعے میں اللہ تیرے ایمان دا امتحان گھنساں مالی نقصان دے ذریعے آیا جھوٹ سود اور رشوت والے پاسے وے دے یا اللہ دی ذات تے توکل کرے دے ونقص من الاموال والانفس کلام میں تیریاں پتراں دیاں نسلاں دیاں اولاداں دی موت دے ذریعے ایمان دا امتحان گھنساں بڑھڑا پیوے جوان پترے اچانک موت دی وادے چ سم گئے اللہ دے میں تیرے ایمان دا امتحان پیا گھندا لیکا اس اولاد کو اپنا ترکہ سمجھ دے یا اللہ دا مال سمجھ دے وسمرات کلاں تیریاں باغاں دیاں شاخاں تروڑ کے تیرے ایمان دا امتحان گھنساں خبردار مومنین قضاء و قدر دیاں بحثاں بڑیاں مشکلیں زبان درازی کہتے نہیں کرنی چاہیے اگر کوئی مشکل حالات چاہے تانا زنی نہیں کرنی چاہیے
جی پکاڑی چ آ گئی امتحان لیندہ پے پہلے ظلم کریں دا ہن ظلم دی چکی چ آپ پسدا پے ہرگز نہیں مومن کو کنڈی لگ پوے تا اللہ دی ذات اس دا اجر عطا فرمے دی ہے قضاء و قدر دے وچ انسان سونا نہیں لگدا ہاتھ پاوے خالق دے فیصلہ دے ہوتے مخلوق دا حق نہیں بندا تبصرے کرے تبھی تک گھبران دیا نہیں پئیاں میں ویکھیا ماشاءاللہ بڑیاں خوبصورت اور پر مغز تقریراں علماء کرام دے سن چکے ہاوے میرا دل تھی ہے کہ تھوڑا جیاں اندر دی آواز مومنین دے سامنے میں بھی پہنچا چھوڑا مومنین کرام جتنے نبی اللہ دی ذات نے دنیا میں بھیجن انہاں دے وچ دو نبی ہیں ویکھنا فقط میرے پاس ہے ایک کو اللہ نے اپنا خلیل آکھے بے کو اللہ نے اپنا حبیب آکھے خلیل تے حبیب جنہ کو آکھے سی سب تو زیادہ امتحان اللہ نے یا خلیل کل گدے یا حبیب کل گدہ ادا مطلب امتحان دا آمنا حمامہ دا رخ بدلنا مشکل گھڑیاں دا آ ونجنا اے انسان دا امتحان ہو دے سزا نہیں ہو دی نقیتے کر نقیتیاں اپنی زبانہ دراز نقیتا زخمی دل کو مزید زخمی نماریاں زبان دیاں چنجاں کہیں دے زخمی دل تے تانا مارنا شمر شمر میں خود روایت جو پڑھے روز عاشور جائیں سب تو زیادہ حسین کو غربت دے تانے مارن ہوں دا نا شمیر تانے مرن والا کہیں دی غربت دا مذاق اڑاون والا کہیں یتیم کو یتیمی دا تانا دیون والا کہیں اجڑے ہوئے دے اجڑن دا مذاق کرن والا حسینی مزاج نہیں رکھدا شمری مزاج رکھدا ہوں دے لہذا تواڈے سارے دلی تکبر حسین ضرب اللسان اشد من ضرب السنان عربی دے وچ مقول ہے نیزے دیاں چنجاں اتنا دل زخمی نہیں کرے دیاں جتنے زبان چو نکلے ہوئے نازیبہ الفاظ جگر کو زخمی کریں دے رہا دن جوڑ کے سنبھال کے زبان دا استعمال لفظاں دا چناؤ جرمہو صغیر و جرمہو کبیر علی نے فرمایا زبان جتنی چھوٹی ہے ہندے جرم اتنے لمبے ہیں کو جتنا سنبھل کے استعمال کرے سو خیال کرنا مطا کہیں کو گالی پیا دے دا ہوئے تو ہی میں مظلوم ہوئے جی میں 70 سال تک علی مظلومی دے بھی جو امت دیا گالیاں برداشت کرے تھوڑا اپنے آپ دا اپنا آڈٹ چکیتا اپنے ضمیر دی عدالت چکھولی اپنے آپ کو ملزم اور مجرم بنا کے ثابت چکیتا خود فیصلہ چکیتا دیکھا کہیں دے بارے جو میں کتنی زبان چلائیے تھوڑا جی ہوں دے بارے میں دیکھا تو صحیح سوچا تو صحیح حقائق کتھاں مبنی ہیں حقائق کتھاں پوشیدہ ہیں حق تو نہیں بگئے مومنین کرام لہذا جرمہ صغیر و جرمہ کبیر جتنی ساخت جو چھوٹی ہے جرم اتنے لمبے کریں دیے کتنے سارے گناہ کبیرہ 70 گناہ کبیرہ زبان کا نصادر تھی رہا لہذا جیری اللہ نے ایک ڈندہ دے گراج چ رکھے استاد مسعود عالی انہاں دی مثال میں بڑی پسند ہے کہ گڈی دے مانے کار دی مانے دے زبان جے تک کار گراج چ کھڑی راوے حادثے دا کوئی خطرہ نہیں ہوندا جس ویلے تو نکلیے روڈ تے آ گئی ہے جیویں سپیڈ پکڑیں دی ویسی حادثے دے امکان ود دے ویسے اگر رانگ سائیڈ تے آ گئی ہے حادثہ پکا تھی ویسی لہذا اپنی سائیڈ تے رہوے تے نارمل رفتار چ رہوے وقت منزل مقصود تے پہنچ دیے وقت ایکسیڈنٹ کدا نہیں ہوندا رہندا اللہ نے زبان کو انہاں ڈنداں دے گراج وچ بند رکھے جے تک گراج بند ہے تو کوئی حادثہ نہیں ہونا کوئی گناہ کبیرہ نہیں ہونا جس ویلے گراج دا شٹر چویج گئے تے بہر آئیے وقت
بتی دی سپیڈ دے اتے کنٹرول رکھ، جتنی تیز تھی دی ویسی خطاواں بد دیا ویسے۔ سوچ سمجھ کے جملہ، سوچ سمجھ کے الفاظ نکلیں۔ رانگ سائیڈ دے تا مننا نہیں چاہیدہ، رانگ سائیڈ کیڑی ہے، غیبت کریں دی پئی ہے تا اپنی سائیڈ چھوڑ دیتی ہے، گلہ کریں دی پئی ہے تا اپنی سائیڈ چھوڑ دیتی ہے، وقت حادثے نال حادثہ تھی سی ویندہ اگر اپنی سائیڈ چھوڑی ہے۔ کوشش کر کہیں دے امتحان دے ہوتے اپنی زبان کو دراز نہیں کرنا چاہیدہ۔ یہ سارے امتحان اللہ نے اپنے پیاراں کلو گھدن، خوف دا امتحان، بھوک دا امتحان، جانی نقصان، مالی نقصان، سارے امتحان اللہ دی ذات نے اپنے خلیل ابراہیم کل گھدن۔ اور نبیوں دا سلطان فرمیندن ما اوزی النبی قط ما اوزی، کہیں نبی کو امت نے اتنے دکھ نہیں دیتے جتنے میں کو دکھ ملن۔ حبیب اور خلیل دے امتحانات مومنین کرام، اللہ جانے مصطفیٰ دے دکھ ابراہیم تو کتنے ڈھیرن، میں بیان کیتا دا توریہ طبیتا مسئے والے پاسے مائلو ویسن، سارے امتحان اللہ نے خلیل کلو گدن۔ خوف دا امتحان، نمرود دی اگلے پاسے ونجنا، ابراہیم دا مطمئن رہنا، ظاہراً تا پرندے روندے پہن فضاج، اللہ دا خلیل مطمئن تھی کہ سفر پیا کریں دے، ہوا دا فرشتہ آکے آدھے اللہ دا خلیل حکم دے میں ساری ہوا نمرود دے دربار والے پاسے رخ پھیر کے جلا نہ دے ماں، اکھاں بند دن تے کچھ دن آپ ہیں یا اللہ بھیجا ہی، آدھے تیرا اوکھا ویلا دے کے آیا، آدھے ہٹ من تیری مدد دی میں کو ضرورت نہیں، جے اللہ چاہتا ہے ابراہیم جل بن جیتا ہوں، زندگی دی خلیل کو ضرورت نہیں۔ وَلَنَبْلُوَنَّكُمْ خوف دے ذریعے امتحان، مال دے ذریعے امتحان، گفتگو طلانی نہیں کرنا چاہتا، خوف دے ذریعے بھی اللہ نے امتحان گھدے، حضرت خلیل دا مال دے ذریعے بھی، اولاد دے ذریعے بھی، اللہ دے خلیل دا امتحان خالق نے خود گھدا۔ مومنین کرام، 93 سال دی عمر ابراہیم دی، پوتر کوئی نہیں، ایک دیوار بڑے نفسیاتی انداز نال اللہ دا خلیل آدھے پروردگار اللہ جڑے بتاں دے کو جھک دن انہاں دیاں جھولیاں چ پوتر ہوویں جڑا تائیں وحدہ لا شریک کو سجدہ کرے دے، اون دی جھولی دے وچ اولاد نہ ہووے، 93 سال تہجد دیاں نمازاں اللہ نے چند جیاں بیٹا عطا کیتا، اسماعیل اسما سامیا، ایل عبرانی زبان چ اللہ دا نام ہے، یعنی اسماعیل دے نام دا مطلب یہ کچھ بنتا ہے کہ او بیٹا ہے جرا اللہ نے دعاواں دے بدلے عطا فرمایا۔ آپ نے سو بزرگوں جنہ دیاں سفید دہڑیاں، جنہ دے گھر جو مدت بعد پوتر آمن، خوشیاں ہوں دیاں، مبارکاں ہوں دیاں، سجن سجے میدن مٹھائیاں تقسیم کیتیاں میدیاں رہ دیاں، حالے تا چھوٹے وہ کچھ دین نن گزرے، آواز قدرتی اللہ دا خلیل میری کنیز حاجرہ تے پوتر کو سوار کر، بے وادن غیر زی زارن اتھا چھوڑا جتا اردے پرندے نظر نہ آمیں، جتا انسان تا دور حیوانی نظر نہ آمیں، اللہ دی محبت دی جل دا خلیل کمر خمیدہ، جھکی ہوئی کمر دے نال اٹھنی دی مہار بدھی، اللہ دی کنیز حاجرہ کو سوار کیتا، پھول جیڑا بیٹا جھولی چ پا کے ماں ٹریے، جان دے وے جس ماں دی جھولی چھوٹا بال ہوئے یا کچھ دی پہلے بچہ دنیا تے آوے او ماں سفر کرن دے قابل نہیں ہو دی، اللہ دی بھری کائنات میں کتا یہ دو مظلوم ماما نظر رہی ہیں جنہ جھولی دے وچ بہوں چھوٹے پوتر چاہ کے سفر کیتے ایک حاجرہ جائے جھولی دے وچ اسماعیل چاہتا ہے بھئی 28 رجب دی ڈھل دی رات رباب اصغر کو جھولی جبات ہے، مومنین 10 رجب کو دنیا تے آئے رباب دا بچڑا، 10 رجب کو دنیا تے آئے، 28 رجب کو حسین کل مدینہ چھٹے، کل 18 دیاں دہاوی رباب دا بچڑا
میں آگ سکدا شہدائے کربلا چو اے وحد شہید ہے جدی پوری زندگی سفرہ چ گزر گئی 6 مہینہ دا کربلا چ ونج تھی نا آباد و شاد رہو اکھاں اپنے غم مچ کدہ نہ روین میں تا دعائی دے سکدا وقت نماز جو جو قریب تھی دا آندہ میں الفاظ دی تعداد ودھے دا آندہ فقط نوجوان میرے پاسے وے دے راسو زبان دے اتے کداں شکوہ نہیں شکران نہ ہے اللہ دی محبت چسیر ٹر پہ ابراہیم مشکیزہ پانی دا چھوٹا جیڑا کیسا کھجوران دا اللہ دی کنیز کو اتوان بلہایا جتا آجا حاجی لبیک اللہم لبیک دیا صدامہ نال فضا کو معطر پائی کریں دن تحجد دی نماز پڑھ کے اللہ دا خلیل ٹوران لگ گئے آکے جناب حاجرہ نے حضرت کمر بندی چا ہاتھ پاتا آدھی اللہ دا نبی ایک ایڑی نگری چھوڑ کے ویدہ پائیں کوئی میرے کل خطا تھا یہ کب دی زبان تے رون دی اکھنال فرمیدن حاجرہ توں تے خطا دا جوڑ نہیں حکم خدا ہے نوجوان جنہ حکم خدا آئے میں شوہر دی ابا چھوڑ کے آ دیے جے حکم خدا ہے تا وقت لکھا اسماعیل قربان کرن واسطے تیار آباد و شاد رہو رزم بے قضائہی و تسلیما لعمرے کی میں نہ ہوئے حسین وارث ابراہیم میں ہوں میں راضی جی میں تیری ذات راضی رات ڈھل گئی دھم پئی دین چڑھایا چٹان دے سائے تلے ماں نے پتر کو سمایا ہن میرے پاسے ویکھنا دین چڑھدا آندے سایہ گھٹدا ویندے ماں دا دکھ وددا آندے وہ لمحات آ گئے جڑا پانی مک گیا اللہ دی سچی کلی صفات مروہ دے درمیان بھج دی ودیے کوئی عبد خدا میری مدد کرے کوئی عبد خدا اوکھے ویلے میری مدد کو آوے ہا اچانک صحرا دے وچوں ایک صدا گونجی من انتے کونے مدد واسطے سجن والی انج نہیں آکھا انا حاجرکن ایڈا پردہ چ جواب دیتا ہے اللہ دی کنیز نے ادھی انا ام ولد ابراہیم میں عام مستور نہیں میں ابراہیم نبی دے پتر دی ماں ہاں علماء نے بحث کی تھی اس جملے تے کیوں بی بی نے دو نبیاں دے نال تعارف کروائے اپنا دسے ہاچا میں مستور ہاں میں حاجرہ ہاں چھوٹا بال ہے میرے کنو میری مدد کرو نہیں نوجوانوں بزرگوں دو نبیاں دا نا چاہ کے تعارف کیوں کرے جان دی ہے میں مستور ہاں کلیاں آمان اللہ شریف یا کمینہ لٹن والے یا مدد کرن والے میں اپنا تعارف نہیں کرامنا میں ابراہیم دا نا چیسا ہو سکتا ہے ابراہیم دی عظمت تو واقف ہووے تے میں کو کوئی نقصان نہ پہنچاوے اور میں کائنات قربان کراں ڈہویں دی ڈھل دی دیگر ولا ولا آہدیاں ہن اسا رسول دیاں دیاں ولا ولا نانے دا نا چاہ دیاں ہن اجرکم اللہ بڑے درداں لے عزادار بڑا معرفت والا مجمع کیوں چاہ دیاں ہن ولا ولا نانے دا نا جدہ ڈٹھا نے جو حیا نہیں پہ کرے دے اے دیاں اجڑ گئیاں ہن آدیاں ہن اساں زہرا دیاں دیاں ہے کوشش کریں دیاں ہن متا آمن والے سدے نانے دا حیا کر ونجن متا آمن والے نبی دی دھی دا نا پیاں آدھے متا حیا کر ونجن نہیں میرا محترم اوکھے ویلے ہر کوئی سجنہ دا نا چاہدہ رہ دے اپنے گھر دے شریفاں دا ہر کوئی نا چاہ دے لیکن شریف جڑے ہوں دن وہ قدر کر ویں دن اتنے بے قدرے ہن ننے کیتی قدر رسول دیاں دھیاں دی مومنین کرام سکھ دہا اللہ دا خلیل سکھ دہا اللہ دا خلیل کداں ونج کے میں پوتر دی لہ دی ڈہڑی چمہ ہا مدت گزر گئی علماء لکھے کداں نہ کداں حضرت میں دے ہن نکھڑے پتر کو مل دے ضرور ہن لیکن سکھ دہا اللہ دا خلیل پتر دی لہ دی ڈہڑی جدہ ڈاڑی حسرت جوان ہوئی ہے نا خلیل خدا دی ڈاڑی حسرت جوان ہوئی ہے
پتر کو ملنا چاہتا ہوں میری ضعیفی دا سہارے ہوں میں اپنے بچڑے دے کٹھے زندگی گزارنا چاہتا اپیل کی تھی اس بارگاہ الہی دے وچ آواز قدرت یہ وان ابراہیم مل لیکن ایک کم کر ایک رسی چاہی وان ایک چھری چاہی وان جڑا بچڑے جوان تھی دے رہاں دن سواریاں آ دین خوشیاں ہو دین رشتے جوڑے ویندے رہاں دن ہن پتر جوانے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال میں ہر بندے دے ایمان دا امتحان گھنساں بھامے کوئی ابراہیم کو منن والے تے بھامے کوئی مصطفیٰ دے عشق دے ویچ غرق تھی چکے اللہ ایمان دا امتحان ضرور گھننا ہے تے ہر کہیں کلو گھننا ایمان دا امتحان برادران اللہ دا خلیل جس ویلے پہنچے بیت اللہ دی نگری دے قریب حضرت اسماعیل نے بابے کو گل نہ لایا باپ بیٹا ہی میں مل گئے جی میں قرآن دے ورکے مل دیں دھیمے جھے لہجے دے ویچ خلیل نے اپنا خواب سناونا شروع کیتا منظر ہی میں بیان کرے دے جو پتر دی دہڑی بابے دے رخسار نہ لہائی دھیمے لہجے چاہ دے بیٹھن انی ارا فی المنام آیانا میرا بچڑا تیرے بابے خواب ڈٹھے انی ازبہ کا قربانا میں تے کو اللہ دے راہ تے ذبح پیا کریں دا فانظر ماذا ترا یا سید الورا او میرا خلقت دا لائق تے سردار بچڑا تیری مرضی کیا ہے علماء موجود پیو پیا آہدے انی ازبہ کا میں تے کو ذبح پیا کریں نا جواب دے ونہا یا آبا تذبح بابا ذبح کر چھوڑ جواب مکمل ہے جواب کامل ہے لیکن اللہ دی کائنات وچ کوئی اتنا تسلیم کرن والا بیٹا اور اتنا حوصلے والا بڑھڑا باپ جیڑا جواب دیتا اسماعیل نے اج بھی لوح محفوظ تے سنہری لفظاں دے نال موجود ہو سی انج نہیں آکھا یا آبا تذبح بابا ذبح کر چھوڑ نہیں فرمیندن یا آبا تفعل بابا تو تا کوہن دی گل کرے نے جو دل لہ دئی ٹکڑے کر میں حاضر ہاں میرے جوڑ جدا کر میں حاضر ہاں یا ابا تفعل ما تؤمر جی میں امر مل رہی ہوں میں کر چھوڑ ستاجدنی انشاءاللہ من الصابرین تو میں کو صابرین چو پیسے برادران پتر کو نال لایا ہائیں پیشانی دے بل لٹایا اکھاں دے اتے پٹی بدھی جس ویلے اللہ دا خلیل چھری پیا چلیں دے میں عزم ساں وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ زمین کمبی تے بڑھڑے دا ہاتھ نہیں کمبا گردن تے رکھی چھری چلیں دا پے چھری نہیں چل دی اللہ دے خلیل کو جلال آ گئے جدہ چھری نہیں چل دی حق تا بن دہا ابراہیم آکھیا میرا کم ہے بچڑے دی گردن تے چھری رکھنا چل دی جو نہیں کوئی امر خدا ہو سی تا لہذا بس میری ذمہ داری پوری ہو گئی ہرگز نہیں جس ویلے چھری نہیں چل دی اسماعیل دی گردن تے جلال اے اللہ دا نبی چھری چاہتے پتھر تے مار کے آدھے لما تقتئی یا سکینو کٹیں دی کیوں نے جلدی کٹ حکم خدا دی تعمیل جو میں دیر برداشت نہیں سبحان اللہ بڑے روحانیت بڑے لمحات میں ضرور عزم ساں میں ضرور امتحان گھنساں نوجوانوں کوئی بڑھڑا پیو تے جوان پتر بیٹھے ہیں مشورہ کریں دے تے بیٹی آکھے بابا نمے ماڈل دی کار آ گئی ہے گھن گنوں پیو آکے جی میں تیرا دل آکھے ہرگز نہیں کوئی نمی ہاؤسیں کالونی کھل گئی ہے بابا پلاٹیں دی کوئی بکنگ تھی دی پئی ہے کر گنوں ہرگز نہیں بابا پرانا گھر بھیج کے نمی کوٹھی چے بناؤں تے پیو پتر راضی ہو گئے ہرگز نہیں میرا محترم بڑھڑا پیو پوہن دے تیار ہو گئے جوان گسن دے تیار ہو گئے امتحان ممکن ہی نہیں جو تھوڑی ساری زندگی دے ویچ امتحان اللہ نہ گھنے حسینی امتحان گھدے علی بھی اپنے منع اللہ دا امتحان گھدے اور 12واں امام جدہ ظہور فرمیسی اپنے منع اللہ دا امتحان گھنسی کامیاب ہوئے حسین
حسن جڑے دنیا تو دل چاہ چھڑے سن، کامیاب ہوئے حسن جڑا پورے دا پورا ترقہ اپنا زمانے دے امام کو سمجھ دے پے حسن، کداں وہ غلطی نہ کرے جڑی غلطی کوفے والا کلو تھئی ہے، کداں وہ غلطی نہ کرے جڑی غلطی شام والا کلو تھئی ہے، کداں وہ غلطی نہ کرے جڑا 28 رجب ٹر دے لے مدینے والا کلو تھئی ہے، انہاں تا اکھی نال ڈٹھا حسین کو نانے دے کندھاں تے سوار تھیندا، انہاں تا اکھی نال ڈٹھا حسین کو اپنی مٹھی چ نانے دیاں زلفاں کو پیندا، انہاں تا اکھی نال ڈٹھا نبی کو سجدہ لمبا کرے دیا، ٹردا رہ گئے حسین روندیاں رہیاں بطول دیاں دھیاں، ڈہدا رہ گئے زمانہ۔ اجرکم اللہ میری قوم دا غیرت مندہ، بس چند جملے پڑھنا چاہدا، وقت اذان بالکل قریب ہو گیا ہے، میں ڈہدا پیاں تھوڑی اکھاں تیار ہیں غریب دی غربت رومن واسطے، دو جملے کوئی زیادہ طولانی مسائب نہ پڑھنا چاہدا، اپنے غم مچ کدہ نہ رویں، میں اتنا پڑھے جدا ڈہویں دی ڈھل دی دیگر ہائی، تے بھیرا ٹران لگے نہ تے بھیڑ دے چہرے تے موت دی زردی آگئی۔ اجرکم اللہ دعا کرے کہ میں دو جملے پڑھ گنا، حسین ٹران لگے، حسین ٹران لگے، روایت دیے آلیہ دی چادر ڈھل گئی، ایویں ڈویں بئی جب دھائیاں نے تے بھرا دے پچھو بھجنا شروع کی تے استعار دی ہے، مہلن مہلا یبن زہرا، مہلن مہلا یبن زہرا، او زہرا دا بچڑا ہی لحظہ روکوائیں، جڑا حسین رکے تے بھیڑ دی حالت ڈٹھی اسنا فرمیندن آلیہ خیر تا ہے، دعا مانگ تیرے کسن تو پہلے زینب مار بنے۔ اجرکم اللہ نباشد کے بعد خیر تہے عالیہ دکھے ویلے دکھی دعا کیوں پئی مگدی، آدھی نباشد کے بعد تو ماتم پہ گیرد جیندے تائیں جو ہے بھیرا موت دٹر بنے نو بھینا جیون دے قابل ہو۔ اجرکم اللہ، اجرکم اللہ، اپنے غمت کا لہنہ رو، او میری قوم دا غیرت مندہ بھیڑ لہ دی رہی ہے تے بھیرا ٹور پی آئے، بھیرا کندے ٹور رہے، موت علی پاسے ٹور پائے، روایت آدھی حالے ٹور دا پیا حسین یا 4 سالان دی دھی بھج دی آئیے، ہے یا سابر خاتونی میں ماتم کرے دی آئیے، تے پوچھ دی آئیے یا بتا الہ آئینا بابا کن ٹورا میں دائیں، دھی کو آندہ لٹھے غریب مٹی تے بیٹھے ڈومے بئی بدھائیاں لے سے، دھی دے رخصار بابے دی ڈہڑی للوانے لگن دے آدھی بابا کین میں دائیں، حق تا بڑھتا ہاں فرما میں نا مسومہ تیرے واسطے پانی لانا، نہیں فرمیدن الالمقان اللذی لا یہود منہ آد، مسومہ بابا موت دا ٹورا میں دائی، تڑپ کے آدھی یا بتا ردنا الہ حرم جدنا، جے تو موت دا ٹورا میں نے اسا کین منی لائے، سکین مننے اجرکم اللہ، نوجوانوں جیری بھین بھیرا کو ٹردا نہیں دیکھ سکتی، وہ گسدہ کی میرے دی رہی ہے۔ اجرکم اللہ، پتہ نہیں میں نہیں سمجھا سکا، جیری ٹردا نہیں دیکھ سکتی، جڑا ضربہ پہ چل دیا ہننا روایت دیے پہاڑ ہلدے پہ ہن، جڑا ضربہ پہ چل دیا ہن راجفت السماء، آسمان ہلدا پیا ہا، ماجد البحار سمندر جو مچھلیاں طرف دیا پیا ہن، میں تیرے کل پوچھدا جتا آسمان ہلا زمین کمبی تے مچھلیاں طرفیاں، زینب دی کیڑی حالت، کائیں ویلے سجے بھج ویندی آئی ود کھبے ود برید پئی اس سامنے بھرا دا قاتلا، آدھی یبن زادہ تنظرو، اجرکم اللہ، اجرکم اللہ، شل اپنے غمج کا دہن رویں، بڑے درداں لے عزادار 5-7 منٹ رہ گئے وقت نماز جو، میں چند 17 ہی تھی مکمل کرنا چاہتا، او میری قوم دا غیرت مندہ بھیرا کس گئے تے بھیڑ تے لوٹ پائے گئی، آل غریب دیاں رگاں دا خون نہیں رکا، حقا لئیے لوٹ گنو کوئی نہیں ریا۔ اجرکم اللہ، اجرکم اللہ، چل اپنے غمت کا نام جوانا ڈھل گئے ڈامی دری مار گئے حسین، جل گئے خیمے لٹی گئی زینب دی چادر۔ اجرکم اللہ، چل اپنے غمت کا نام روے، میں کوشش کرے دا کھڑا، میں دوری ویتا پڑھنا چاہتا، جدا بھا لگ گئی آئی تیرا پنجوائی ماں مادے، ہر پاسو دھوا ہر پاسو کر دئی نظر کچھ
وفی